کہندا امیہ تینو مول لے آیا میں ویلے نکمے نو اناج کھوایا میں پڑھ لے آئی کلمہ تو پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا آمیر ابیرات بلال کہنے نے پوج پوج بہت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر رب دا دولت وحدت دی پا لئی پڑھ لے آئے کلمہ دلوں احمد سردار دا رضی اللہ تعالی عنہ نام محمد والا کال جے ٹھار دا حضرات توجہ کرنا دارا امیہ نے پکڑے آوے تے بالدی ریت دے اوپر حضرت بلال نو لٹا دیتا گیا وے حضرت ابو بکر نے ویکھیا میرے ابیرا بلال